میرا وی شعبہ درس و تدریس نال تعلق ہے، تہانوں پتہ ہی ہے۔ جی۔ اور میں زیادہ پنڈاں تھاواں تے کم کیتا ہے۔ جی۔ اوہدے وچ اگر اسی اج توں 20-25 سال پہلے ویکھنے آں نا جی، اک پنڈ چ سانوں کوئی دو چار لڑکیاں ملدیاں سی، جنہاں نے ایم اے کیتا ہے، ایم ایس سی کیتی ہے۔ ہن اگر اسی دیکھیے نا جی، تے سانوں کوئی ایسیاں بہت ساریاں بچیاں مل جاندیاں نیں اپنے سکولاں لئی، پنڈاں چوں مل جاندیاں نیں کڑیاں، بی ایس کیتا ہے جی، فلاں سبجیکٹ چ، فلاں چ۔ ماشاءاللہ، بڑی اچھی گل اے۔ پڑھیا لکھیا ماحول ہو رہیا ہے۔ اچھا، ایہہ سارا کچھ دے باوجود ایہہ کوئی مطلب ریشو دی بہت بہتری نہیں ہے۔ نہیں ہے، کیونکہ اجے وی نہیں پسند کیتا جاندا۔ فیر وی ایسے والدین ہے نیں جیہڑے کہندے، "لو جی، اسی کلرکی کراؤنی ہے۔" اچھا، ایہہ پرایا دھن ہے جی، ایہناں نوں پڑھا کے کی کرنا ہیگا؟ اچھا، فیر اک ہور جیہڑی چیز ہے، اوہ میں اک تھوڑی جیہی عجیب جیہی ہچکچاہٹ محسوس ہو رہی گل کردے آں کہ ٹھیک ہے، سانوں بچے مدرسے وچ جانے چاہیدے آ، لیکن اوہ زیادہ تر ایہہ ہوندا ہے لڑکیاں، اوہ جی میٹرک والے ہن ایہہ درس نظامی کرنا ہے۔ اچھا، اوہ وی فیر ایہہ ہوندا، اوہ وی والدین درس نظامی وی نہیں کرن دیندے۔ جیویں تسی اگے کہہ رہے سی کہ 15-16 سال دی ایج which شادیاں ہو جاندیاں اور بہت ساری، یقین کرو، میریاں اپنیاں سٹوڈنٹس ایسیاں بہت زیادہ، جنہاں بچیاں نوں اج انجینئر ہونا چاہیدا سی، وکیل ہونا چاہیدا سی، لیکچرر ہونا چاہیدا سی، اور اوہ جناب ہن دو تن تن بچیاں دے بچے لے کے بیٹھیاں۔ بچے لے کے بیٹھیاں۔